السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ کعبے نو آن سجایا میرے محمد نے۔ رات دا 1 وجن والا ہے تے جڑا جاگدا بیٹھا ہے حضور دی محبت وچ ذرا تڑپ کے سجاد اٹھا کے کہے سبحان اللہ۔ کعبے نو آن سجایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، شجرا بھی آپ نو سلام کیتے، شجرا بھی آپ نو سلام کیتے نے، جانور چل کے کلام کیتے نے، جانور چل کے کلام کیتے نے، روڑا نو کلمہ پڑھایا، روڑا نو کلمہ پڑھایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد یہ مٹ کھول کے رکھو، درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین سید الاولین والآخرین خاتم النبیین میرے تواڈے مرشد پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دعا گو ہاں رات دے اس پہر تک بڑا سب دا
بیٹھنا، علماء کرام دا بیان کرنا اللہ پاک اپنے دربار اندر قبول فرمائے۔ میرے تو قبل کافی سارے علماء کرام خطابات فرما چکے ہیں۔ محترم برادر مولانا انعام الحق فاروقی حفظہ اللہ وہ بیان کر گئے، اور میرے تو بعد خطیب پاکستان بلبل قرآن حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ بیان فرمان گے۔ اللہ پاک اج دی اس محفل نو اپنے دربار اندر قبول و منظور فرمائے، اور جنہ جوانا دوستہ بھائیاں ساتھیاں نے اج دے اس پروگرام دا اہتمام کیتا ہے، پیغام مصطفیٰ کانفرنس، خصوصاً بھائی برادر محترم یزدانی رائے، دیگر انہ دے معاونین، نوجوان دوست احباب، بھائی محمد بلال، بھائی خادم، دیگر جتنے بھی معاونین نے، ویڈیو والے حاجی ظفر صاحب، انہ دے بیٹے بھائی عبدالحنان صاحب، ساؤنڈ والے بھائی، اللہ پاک سب دی آج دی حاضری اپنے دربار چے قبول فرما لے۔ میرے ذمہ عنوان لگایا ہے صبر دی اہمیت دے حوالے دے نال، تے آج انہاں میرا بھی صبر واہی ازمایا ہے، تے نال انہاں تھوڑا بھی ازمایا ہے۔ اللہ پاک ساڈا دعاں دا صبر کرنا قبول فرما لے، آمین تے آکھو۔ زندگی دے اندر انسان نو دکھاں دا، تکالیف دا، مصیبتاں دا، ازمائشاں دا سامنا کرنا پیندا ہے، اس زندگی دا حصہ ہے۔ مگر جو انسان صبر دی سواری تے سفر کردا ہے، صبر دی سواری ایک ایسی سواری ہے کہ جیڑی اپنے سوار نو گرن نہیں دیندی، نہ کسے دے قدمہ اندر تے نہ کسے دیا نظرہ اندر۔ اور ایک بات ذہن چ رکھیا جے، اگر انسان نو، مسلمان نو اللہ پاک نے اس صبر والی نعمت، اے نعمت ہے صبر، اے اللہ دی نعمت ہے، اگر اے نہ عطا کیتی ہوندی تے انسانہ دا زندگی گزارنا مشکل ہو جاندہ۔ بے صبرہ بندہ اکثر اوقات کھجل ہو جاندہ ہے، اور صبر کرنے والا بندہ ایک بہت بڑے مقام تے پہنچ جاتا ہے۔ اور ایک بات ذہن نشین کرو، جتنی بڑی آزمائش آئے گی، جتنی بڑی تکلیف آئے گی، اللہ پاک اس تکلیف دے بعد اگر انسان صبر کرے گا اتنا بڑا اللہ انعام تے مقام عطا کرے گا۔ توجہ رکھنا ذرا، قرآن پاک سنیے اور صبر کرنے والے دے بارے اللہ رب العزت دا اعلان سنیے ذرا۔ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا
بڑی محبت دی نال اور بڑے پیار دی نال پنجی جی ڈی والیو اردا گرد تو آنے والے میرے معزز بھائیوں اور دوستوں بزرگوں خواتین اسلام بیٹھیاں نے میں بڑی محبت دے نال بڑے پیار دے نال اج دا پیغام تواڈے گوش گزار کرنا چاہنا اور میں تسی جان دے ہوگے میں اپنے ہر بیان دے ابتدا تے ایک دو باتاں بڑی محبت نال کہا کرنا وا پنجی جی ڈی والیو آج دے اس محفل دے اندر میں اپنے آپ تے فرض سمجھنا وا اس گل دی دعوت دینا کیونکہ آج دی اس محفل دے اندر اللہ پاک دے فرشتے بھی آئے نے اور وہ نوٹ کر رہے نے آسمان والا رب پہلے آسمان تے آنے والا ہے توجہ رکھنا غور کر دے جانا میں بڑی محبت دے نال دعوت دیا کرنا سونیا آج ہر بندہ پریشان ہے اور کو دکھ لے کے بیٹھا ہے تے کو مرضاں لے کے بیٹھا ہے اور کو قرضے لے کے بیٹھا ہے ای کو کھولو ادھر کو قرضے لے کے بیٹھا ہے کتے جناب ماں باپ اپنی اولاد تو تنگ نہیں کتے اولاد اپنے ماں باپ تو تنگ سکا پرا سکے پرا تو تنگ ہویا پیا ہے کتے گوانڈی تو تنگ اور کتے جناب نمازی تو تنگ ہویا پیا ہے کوئی آندہ مولوی صاحب کو نا اینا پیسہ لا چڑیا ہے پر گل نہیں بن دی بھئی پتہ نہیں کی بن گیا ہے میرے کاروبار نو پتہ نہیں کی بن گیا ہے آنا سونیا اور میں تینوں دس جلاواں اور سونیا اور گھبرایا نہ کر پریشان نہ ہویا کر یار آ جا اساں قرآن چھڑ دیتا ہے یار اساں قرآن تو اپنا مکھ موڑ لیا ہے اور سونیا قرآن دے نیڑے آ جانا اور قرآن نال محبتاں پا لے یار قرآن نال دل لا لینا اور کانو قرآن نو بھول گیا یار کانو قرآن نو بھلا چڑھیا اور کانو قرآن تو اپنا دل چراندا پھرنا یار قرآن پڑھ لیا کر محبت نال پیار نال قرآن پڑھ لیا کر یار قرآن پڑھ لیا کرنا آج قرآن اساں صرف گھراں دے اندر سیفاں دے اندر سجا لیا ہے یار قرآن صرف اساں اور قسمہ چکن نہیں رکھ لیا ہے نا سونیا ایک قرآن پڑھیا کر یار قرآن پڑھیا کر اور میں تے انج کہا کرنا اور پنجی جی ڈی والے دو ساتھیوں دوست نوجوانوں یار تساں بڑے بڑے نسخے ازمائے ہون گے اور بڑے بڑے ڈاکٹر ازمائے ہون گے اور بڑے بڑے حکیم ازمائے ہون گے اور بڑے بڑے طبیب ازمائے ہون گے یار کدی اس نسخے نو بھی ازما لینا اور کدی قرآن نو بھی ازما لے یار قرآن نو بھی ازما لے اللہ دی قسم ہے اور قرآن پڑھنا سونیا تیرا کم ہے اور قرآن تے عمل کرنا تیرا کم ہے اور قرآن نال محبت پانی سونیا تیرا کم ہے اور تیری زندگی دے سارے دکھانو سکھا چے تبدیل کرنا میرے رحمان دا کم ہے میرے رحمان دا کام ہے یار قرآن پڑھیا کرنا اور محبت نل پڑھیا کر فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اللہ پاک مخاطب نے تے انہاں لوکاں دے نال اور میرا مالک ایمان والیاں دے نال مخاطب ایمان والیاں دے نال مخاطب یار فرمایا اے ایمان والیو فرمایا تواڈے تے کوئی دکھ آ جائے کوئی
مصیبت آ جائے اور پنجی جی والے ایک گل ذہن چ رکھیا جے یار زندگی دے اندر اور زندگی چ سارا سدا بندہ سکھی نہیں ہو رہا کردا اور کبھی زندگی دے اندر صرف خوشیاں نہیں رہا کردیاں یار اور زندگی دے اندر دکھ بھی آیا کردے نے اور کبھی بیماریاں دا سامنا کرنا پہ جاندا ہے اور کبھی جناب مال دے اندر جان دے اندر کمیاں دا سامنا کرنا پہ جاندا ہے یار کدے اے میرے رحمان دیاں اے رحمان دی طرفوں ازمائشاں ہویا کردیاں نے نا اور میرا مالک ازما کے ویندا جے اور صرف اللہ پاک ہر کسے نو ازمایا نہیں جے کردا اور میرا مالک ہر کسے نو ازمائشاں چ نہیں جے پایا کردا یار اے ازمائشاں اونا لوکاں تے آندیاں نے جڑے رحمان دے نیڑے ہویا کردے نے اور جنہاں نو میرے مالک نال پیار ہویا کردا ہے جنہاں نو جدے نال اللہ نو پیار ہوے میرا رحمان نو ازما لیندا ہے یار او میرا مالک اور کدے او ازماندا ہے کسے انداز وچ اور کدے ازماندا ہے کسے طریقے دے نال اور رحمان جدوں چاہے جنوں چاہے ازما لے انہوں کون روکن والا یار اور کدے کدے انج کر کے نہیں تے ازماندا ہے نا کتے جناب انہیں لکھ کدی بیماریاں بھیج کے ازماندا ہے اور کتے دکھ دے کے ازماندا ہے کتے قرضیاں دے ذریعے ازماندا ہے کتے ماں دیاں جدائیاں پا کے ازما لیندا ہے کتے باپ دیاں جدائیاں پا کے میرا رحمان ازما لیندا ہے کتے جناب اور میرا مالک بڈھے ماں باپ کو جوان پتر کھو کے ازما لیندا ہے کتے او میرا مالک نکے نکے معصوم بچیاں کولوں انہاں دے باپ دا سایہ اٹھا کے ازما لیندا ہے کتے جناب او میرا مالک دھیاں دی کمی کر کے ازما لیندا ہے کتے میرا مالک پتراں دی کمی کر کے ازما لیندا ہے یار کنے ایسے جوڑے نے خدا دی قسم اور 10 سال ہو گئے اور پنجی جی والے ہو کنے سال ہو گئے نے اولاد رب نے دیتی کوئی نہیں 10 سال ہو گئے 15 20 سال ہو گئے شادیاں ہوئیاں نو رب نے اولاد کوئی نہیں دیتی ترستے نے پہ تڑپتے نے پہ یار اور کتے جناب اور میرا مالک ہے کتے اولاد دیندا ہی کوئی نہیں اولاد دیندا کوئی نہیں گڈیاں بھی ہے نے اور بلڈاں بھی ہے نے محل بھی ہے نے جائیداداں بھی ہے نے عہدے بھی ہے نے سب کچھ ہے وے مربے بھی ہے نے زمینہ بھی ہے نے پر میرے مالک نے ابو کہہ کے 150 منگن والا پوت کوئی نہیں دیتا رب نے کوئی نہیں دیتی او مالک کے نا یار جویں چاہے ہوئے ازما لوے اور جویں چاہے ازمائشاں چ پا لوے لوگوں ات مالک دی مرضیاں ہویا کر دیا نے میں ایک پیغام دینا چاہنا ہاتھ بن کے کہاں گا اور پنجی جی والے ہو بنگلے تے اوکارے تے دیگر مقامات تو آنے والے میرے دوستوں بھائیو یار زندگی کے دکھ آ جائے تے رب دے گلے نہ کریا کر کتے ازمائش آ جائے تو شکوے نہ کریا کر ایویں گھبرا نہ جایا کر اور صبر کر جایا کر یار صبر کر جایا کرنا اور صبر کرنے والا بندہ میرے رحمان نو بڑا چنگا لگدا ہے اور میرے رب نو بڑا پسند ہے تے جان دیو اللہ پاک صبر کرنے والے دے نال پیار کردا ہے محبت کردا ہے محدثین دا مقولہ تے
کون ہے؟ فرماندے نے دنیا والیو یار جے تسی سمجھو کہ دنیا دا مال مل جانا اے دے اندر جناب رب دی محبت مل جاندی ہے، رب دی رضا مل جاندی ہے، رب دی رضا مل جاندی ہے، نا دنیا دیا جائیداداں ملن نال رب دی محبت نہیں لبیا کر دی۔ فرمایا بلکہ رب دی محبت انج لب دی ہے کہ بندے تے جدوں آزمائش آوے تے بندہ صبر کر جائے، رب دی محبت انج لبیا کر دی ہے، اور رب نال پیار تے یاریاں انج لگیا کر دیاں نے۔ ہلکا جا گلے نو پیندا پیا، ہلکا جا اینو ذرا سیٹ کر دیو، اللہ اللہ توجہ کرتے جا رہا اور جناب اور رب دی اور ایک کوئی بندہ نہ سوچے کہ او دے تے دکھ بھی نہ اور او دے تے ازمائشاں بھی نہ اور تے رب دی محبت بھی لب جائے، نہ سونیا انج نہیں ہویا کردا، جتے محبتاں اور تے ازمائشاں دیاں نے، اور جتے پیار ہوئے تے ازمائشاں آ جایا کر دیاں نے۔ ازمائشاں آن تے کرنا گئے آسمان تو اللہ فرماندے نے، فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، فرمایا اے ایمان والو، ایمان دا دعویٰ کرنے والو، اگر تو آڈے تے کو مشکل آ جائے نا، اگر تو آڈے تے کو ازمائش تے مصیبت آ جائے نا، فرمایا میرے کولوں مدد منگیا کرو، میرے کولوں مدد منگیا کرو۔ اللہ جی پنجی جی ڈی والے پوچھنا چاہتے نے سونے کی میں تیرے کو مدد منگیے، آسمان تو آواز آندی ہے بالصبری والصلاۃ، فرمایا صبر کر کے تے نماز پڑھ کے، صبر کر کے تے نماز پڑھ کے میرے کو مدد طلب کریا کرو نا۔ اللہ جی تے اسی بیماریاں تے صبر کرانگے، عرشاں والے اج دکھاں تے صبر کرانگے، عرشاں والے اج ازمائشاں تے صبر کرانگے، جے اپنے ماں تے باپ یا جدائیاں تے صبر کرانگے، اللہ جے پتراں دی جدائی تے صبر کرانگے، جے جناب اپنے پیاریاں دی موت تے صبر کرانگے تے ملے گا کی لبے گا کی۔ آسمان تو آواز آندی ہے اور لوگوں فرمایا ان اللہ مع الصابرین، فرمایا جڑا بندہ صبر کر دے صبر کرن والیاں تے میں آپ نال ہاں، صبر کرن والیاں دا میں قدم قدم تے ساتھ دینا واں، انہاں نوں کدے تنہا نہیں چھڈیا کردا، اور لوکو واقعی رب نہیں جے تنہا نہیں جے چھڈیا کردا۔ یار اسا ازما کے ویکھیا ہے، اسی انہاں دوراں تو گزر کے ویکھیا ہے، یار واقعی جڑا بندہ صبر کردا ہے میرا رحمان او دا ساتھ دیندا ہے، اپنے ارد گرد نظر دوڑا لے یار، اپنے معاشرے چ نظراں دوڑا لینا، اور کنے لوگ ایسے نے جنہاں نوں رب آزماندا ہے، ازمائشاں چ پا کے ویندا ہے، کتے جناب کئیاں موقعاں تے ویکھن نوں ملدا ہے۔ میں ایسے بزرگاں نوں جاننا، پنجی جی ڈی والےو نمازاں دے پابند نے، تہجداں دے پابند نے، اشراق دے پابند نے، اور عبادتاں کردے نے، ذکر اذکار کردے نے، میرے رحمان نے کیاں عطا کیتیاں نے، بیٹیاں دتیاں نے، تے رب نے پوت کوئی نہیں دیتا، اور سفید والو گئے، سفید والو گئے نے، اللہ اللہ سفید والے تے روزانہ دن چڑھ دے تے آگے مستریاں نال دیاریاں کر دے نے، اور دابڑے چک دے نے، آیا ہے جانے جدو بندے دے سر تے پنڈا ذمہ داریاں دیا پئیاں ہونا، پھر جناب بڑا پہ نہیں دیکھے جانے، پھر جناب عمرہ نہیں دیکھیاں جاندیاں، یار سونے آپ کتے ہونا کولوں
اور بزرگاں کولوں تیاں دیاں نے بابا عید آ رہی ہے بابا کوئی سانو سوٹ دلا دینا تے بڑھا بابے تے بھی پت کوئی نہیں رحمان نے دیتا آئے ہائے دل رو پیندا ہے کہ اج 3 دن ہو گئے نے دیہاڑیاں نہیں لگیاں کتے کم نہیں ملیا غربتاں ڈیرے پا لینے گھر دے اندر پتہ نہیں کیویں نظام چلدا ہے پیا گھر دے اندر فاقے نے تے تیاں نو کی پتہ ہے نمانیاں دیاں نے بابا عید آ رہی ہے کساں نو سوٹ دلا دے تے باپ دی اکھاں ڈل پیندیاں نے ہائے ہائے نیتیے میں تینوں کی دساں تے کی نہ دساں یار سونیا اے پھر جناب بڑھا بابا کی کر جائے اے آندا ہے جدوں جناب سیمنٹ دیاں بوریاں چک دینا اے جناب جڑا چکاندا پیا نو آندا ایک دو بوری اور رکھ دے اج میری بیٹی نے میرے کولوں ڈیمانڈاں کیتیاں نے او رب کدے کدے انج وی ازما لیندا ہے بڑھاپے چ کدے کدے انج وی ازما لیندا ہے او میرا رحمان جان نے کدے کدے انج وی ازما لیا کردا ہے سونےو اے ماں باپ بڈھے ہو گئے وڈیرے ہو گئے نے اللہ پاک نے پتر دیتا ہے بیٹا عطا کیتا ہے بیٹا جناب جوانیاں چڑھے ہے تے ماں دی میرا پتر جوان ہو گیا ہے میرا بیٹا جوان ہو گیا ہے باپ آندا ہے نہیں کرما والی ہے ان گھبرایا نہ کر میرا لال جوان ہو گیا ہے ہن ساڈے بڑھاپے دا سہارا بن جائے گا ہن ساڈے بڑھاپے چ ساڈا اے جناب ساڈی لاٹھی بن جائے گا ہن اسی چاہیے تے بیٹھ کے کھاواں گے کیونکہ ساڈا پتر جوان ہو گیا ہے پتر تو کتے باپ نے امیداں لگائیاں نے کتے پتر تو ماں نے امیداں لگائیاں نے میرا پتر جوان ہو گیا ہے اور مرضیاں میرے مولا دیاں ماں سوچ دی ہے میرا پتر میں دے نکاح کران گی اے دی جناب بیوی لے آواں گی وہ میری خدمت بھی کرے گی وہ جناب میرے گھر دی اندر رہے گی باپ آندا ہن میرے بڑھاپے دا سہارا بن جائے گا اے ہن میرے نال جناب میرا ہاتھ بڑھائے گا اور مرضیاں میرے مولا دیاں نے اور پتر کرو نکلے ہے موٹر سائیکل لے کے نکلے ہے روڈ تے گیا ہے ایک پتر پنجی جی دیوالے آویک رحمان کیویں کیویں ازما لیندا ہے ایک پتر رب نے دتا ہے انج روڈ تے گیا ہے تے ایکسیڈنٹ ہویا ہے جنہ ماں باپ نے بڑی محبت دے نال امیداں لگا کے گھروں ٹوریا ہے اور چند گھنٹیاں دے بعد اسے پتر دا لاشا گھر آ گیا ہے اسے پتر دی میت گھر دے اندر آ گئی ہے آئے آئے اور میرا رحمان جویں چاہے ازمال ہے ماں دیے وے پترا کیڑے ویلے چھڑ گیا ہے باپ آندا ہے او میرے بچیا اور کیڑے ویلے چھڑ کے چلا گیا ہے اجے تے ساڈیاں محنتاں دا مول بھی نہیں سی مڑیا اجے تے سانو ساڈیاں کمائیاں دا مول بھی نہیں مڑیا تو انہیں اکھاں پیر کے ٹر گیا ہے انہیں سانو چھڑ کے چلا گیا ہے انہیں تنہا چھڑ کے چلا گیا ہے اور کدے کدے جاننا ہے پنجی جی دیوالیا اور کدے کدے رحمان پتہ کیویں ازماندا ہے جوان تیاں نے ماں بھی وڈیرے بن چے قدم رکھ لیے بھئی باپ بھی وڈیرے بن چے قدم رکھ دے پیا اور میں تینوں اے واقعات تو سنانا پیا جڑے معاشرے چ چلدے نے پے ہائے ہائے ادھر جناب دوویں میاں بیوی رات نو چین نال سوندے نہیں ہو انہاں نو نیند نہیں پیندی اور کس گل تو کہ تیا جوان نے ساڈیاں بچیاں جوان نے انہاں دا نکاح کرنا ہے انہاں دے رشتے بھی لبنے نے تے بیوی اپنے خاوند نو آندی ہے وے اللہ والیا جلدی کرنا تیا جوان نے کو رشتہ لب لے اور دن چڑھ دے
چڑھدا ہے اچانک گھروں نکلے ہے خاوند تھوڑا جہا ٹائم لنگیا مزدوریاں کردیاں دل گھبرا گیا ہے اٹیک ہویا ہے لوگ ہسپتالاں چ لے کے گئے نے ہسپتالاں چ لے کے گئے نے تھوڑا جہا چر لگیا تے انہاں جوان تیاں دا باپ فوت ہو گیا ہے انہاں جوان تیاں دا باپ گھر دے اندر آ گیا ہے او عورت بیوہ ہو گئی ہے او جیڑی اپنے خامد نہ مشورے کر دی سی بھئی او بیوہ ہو گئی ہے اے رب دیاں ازمائشاں ہویا کر دیاں نے او تیاں باپ دی چار بائی نال چمٹ چمٹ کے روندیاں نے آنسو باندیاں نے بابا بابا کدے سہارے تے چھڈ کے گیا ہے کدے سہارے تے چھڑ کے گیا ہے بابا تے ساڈا کون سہارا بنے گا کتے ماں اینا دیا دیئے وے میرے خاوندہ کس موقع تے ساتھ توڑ گیا ہے تیاں جوان سا میں تے تیرے نہ مشورے کر دی پھر دی سا تو اس موقع تے میں نو کلیا چھڑ کے ٹوڑ گئے ہیں میں کیویں ہن گزر بسر کرانگی یار پر سونیا جدو رحمان دے فیصلے ہون جدو رحمان ازمائشاں کرے او یار رب دیا ازمائشاں ہویا کر دیا نے نی میری مائے تے پہنے میں تینوں پیغام دینا جانا ہاں جے کتے انج دا معاملہ ہو جائے تے صبر کر جایا کر صبر کر جایا کر انعام رب دیندا ہے رب بڑے کرم کردا ہے فرمایا ان اللہ مع الصابرین فرمایا رحمان نے فرمایا میں صبر کرنے والے دے نال او صابرو اپنے آپ نو تنہا نہ سمجھیا کرو اپنے آپ نو کلیا نہ سمجھیا کرو رحمان تواڈے نال میرا رحمان تواڈے نال اگے آؤ نا میں اپنے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میں تینوں اپنے نبی پاک دی زبان نبوت چوں نکلن والے موتی سنانا چاہنا ہاں میرے پیغمبر دی زبان چوں نکلن والے موتی تیرے سامنے رکھنا چاہنا ہاں اور پنجی جی ڈی والے اور خوش نصیبوں رات دے پچھلے بہرا کے اور رب دے کلام سننے والوں اور میرے پیغمبر دیاں گلاں سننے والوں اور میرے پیغمبر نے اپنی زبان جو موتی رولے حضرت سعد رضی اللہ تعالی عنہ اس روایت راوی نے فرماندے نے نبی پاک کو سوال کیتا گیا سونے آئے تے دسونا سب نالوں زیادہ ازمائشاں کنا دیاں دیاں نے نبی پاک فرماندے نے کائنات دے اندر سب نالوں زیادہ ازمائشاں انبیاء تے آیا کر دیاں نے سونے انہاں دے بعد کنا لوکاں تے ازمائشاں آیا کر دیاں نے نبی پاک نے فرمایا جویں جویں تو ایمان تے زیادہ ہوئے گا اوویں اوویں جناب او دے تے ازمائشاں زیادہ آن گیاں اوویں اوویں او دے تے دکھ زیادہ آن گے اے تے ایک حدیث ہو گئی نا ہن میں تانوں دوسری حدیث سنانی چاہنا وا او جڑا بندہ صبر کر جاندا ہے صبر کر جاندا ہے نا دکھاں مصیبتاں تکلیفاں ازمائشاں بیماریاں اولاد دیا کمیاں تے مال دیا کمیاں تے صبر کر جاندا ہے او دے واسطے انعام کی ہے نبی پاک نے فرمایا ہے جامع ترمذی دی روایت ہے میرے تیرے مرشد پاک جناب محمد اور سمجھ آ رہی ہے گل دی کوئی نہ درود پڑھو ذرا محبت دے نال اونچا کر کے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا رحمان دیاں عدالتاں لگیاں ہو گیاں جدوں صبر کرنے والے آن گے نا صابر لوگ آن گے اللہ پاک انہاں نوں علیحدہ کر دین گے اور دنیا تے لوکاں تو علیحدہ کر دیں گے اللہ پاک انہاں نوں پھر مقام دے گا میرا رب پھر انہاں نوں اجر دے گا میرا رب پھر انہاں نوں نعمت عطا کرے گا آئے آئے نبی پاک نے فرمایا
فرمایا ہے اوتھے جڑے مالدار لوگ ہون گے نا جنہاں نوں دنیا چ مال بڑا مربے بڑے زمیناں بڑیاں مان کردے نے طاقتاں تے مان کردے نے نبی پاک فرماندے نے او لوگ خواہش کرن گے آکھن گے کاش عرشاں والیا کائنات دی اندر دنیا دے اندر اسی ہوندے ساڈے تے ازمائشاں آ جاندیاں ساڈے تے دکھ آ جاندے ساڈے تے مصیبتاں آندیاں اسلام دی وجہ تو ساڈے جسماں نوں کینچیاں نال کٹیا جاندا ساڈے تے جناب پتھر برسائے جاندے اسی صبر کر دے اسی صبر اے خواہش کرنگے لوگوں نبی پاک نے فرمایا خواہش کرنگے ادھر جناب اے آکھن گے کاش اسی صبر کر دے تے سانو اے اجر مل جاندا جڑا اینا صبر کرن والے لوکاں نوں ملدا پیا ہن میں تینوں تیسری حدیث سنانا چاہنا وا میرے تیرے مرشد پاک نے فرمایا ہے حضور فرماندے نے فرمایا جڑا بندہ صبر کردا ہے فرمایا مومن بندے نوں جدوں بیماری آ جائے نا مصیبت آ جائے فرمایا اگر مومن بندے نوں کنڈا بھی چب جائے تے اگر او دے تے صبر کر جائے تے اللہ پاک او دے بدلے او دے گناہ معاف کر دیندا ہے او دیاں غلطیاں بخش دیندا ہے اگلی روایت سنو یہ 3 حدیثاں ہو گئیاں اور میں تانوں چوتھی روایت سنانا چاہنا وا نبی پاک نے فرمایا ہے فرمایا مومن بندے دی مثال بھی عجیب ہویا کر دیئے مومن بندے دی مثال بھی عجیب ہویا کر دیئے حضور فرماندے نے مومن بندہ جدو اے دیتے بیماری ازمائش آندی ہے نا اے صبر کر کے رب نو منا لیندا ہے اور جدو اے دیتے جناب نعمتاں دی بارش ہوندی ہے نا اے شکر کر کے تے رحمان کولوں مقام پا لیندا ہے اے رب دے ہاں اونچے درجے پا لیندا ہے یار مومن بندے دیاں گلاں او مومن بندے دیاں گلاں سونیاں نبی پاک نے فرمایا اور میں تانوں 5ویں روایت سنان لگا وا اے او گلاں نے جڑے تیرے میرے تیرے مرشد پاک دی زبان چوں موتی نکلے نے نا توجہ رکھنا ذرا مولانا ڈاکٹر منشا صاحب تشریف لے آئے نے کیونکہ مینوں انہاں دسیا ہے کسے وقت چ تقریر بھی کیتی ماشاءاللہ اللہ پاک دوبارہ انہاں نوں توفیق دے توجہ کر دے جانا غور کر دے جانا میرے بھائی عبدالرحمن بھائی عبدالانار دیگر دوست بات تشریف فرمان اسٹیج پہ کافی سارے علماء کرام تے دیگر باہر بیٹھے نے توجہ کرنا میں تانوں 5ویں روایت سنانی چاہنا وا غور کر دے جانا اہلاً و سہلاً مرحبا خوش آمدید جی آیان ویلکم ماشاءاللہ ماشاءاللہ اور تسی سارے بھی زندہ باد تے جاگ کے بیٹھو موسٹ ویلکم توجہ ہے نا بھائی اور توجہ ہے جی ہاتھ چکو جی توجہ ہے قاری یاسین صاحب اللہ پاک حاضری قبول فرمائے توجہ رکھنا بھائی بڑی محبت دینا اللہ اللہ غور کر دے جانا توجہ فرمانا او سونا لب اپنے جدوں کھول دسی او سونا لب اپنے جدوں کھول دسی او تے رحمت موتی رول دسی او دا بولنا رب دا قرآن آیا کائنات دا کلا امام آیا توجہ کر دے جانا نبی پاک دی اور میں تانوں کنویں حدیث سنا لگا او بولو تے صحیح یار جے تھک گئے ہو تو بھائی بس کر دینے ہیں کنویں حدیث ہے 5ویں روایت اللہ اللہ توجہ رکھنا میں نبی پاک کی زبان تو نکلن والے موتی تیرے سامنے رکھنا پیا نبی پاک نے فرمایا ہے حضور فرماتے نے اللہ پاک مومن بندے نو مسلمان نو جنیاں بھی نعمت
نعمتاں عطا کر دے جنیاں بھی نعمتاں دے فرمایا سب نالوں بڑی نعمت اللہ پاک دی طرفوں صبر والی نعمت دے صبر والی نعمت ہویا کر دیے حضور فرماتے نے سب نالوں عظیم نعمت جس بندے تے اللہ پاک صبر والی نعمت دی برکت کر دے اللہ اللہ توجہ کر دے جانا اور سونے ہو جان دے ہو یار جڑے ویلے بندہ ایمان والا ہوندا ہے جڑے ویلے بندہ اے جناب اسلام والا ہوندا ہے اے قرآن والا ہوندا ہے اے توحید سنت والا ہوندا ہے پھر ازمائشاں دا سامنا کرنا ہی پیندا ہے پھر دکھاں دا سامنا کرنا ہی پیندا ہے رب پھر ازما لیندا ہے یار توجہ رکھی غور کریے دی مثال میں تینوں دے کے سمجھان لگا وا کائنات دی اندر اللہ پاک نے دو نبیاں نو اپنا خلیل کیا ہے اپنا خلیل دو انبیاء نو پنجی جیڈی والے توجہ دو نبیاں نو رب نے اپنا خلیل کیا ہے او کون کون نے ایک جناب ابراہیم علیہ السلام نو دوسرا میرے تیرے مرشد پاک جنہاں دے اسی غلام حسن و حسین دے نانا حضرت سیدہ عائشہ دے خامد اور میرے تواڈے پیر تے مرشد پاک نبی پاک نو اپنا خلیل کیا ہے توجہ کرنا جان دے ہو سنیو پہلے خلیل حضرت ابراہیم علیہ السلام دیکھ لینا یار زندگی چے کنیاں ازمائشاں آئیاں نے اور زندگی چے کنے دکھ آئے نے اور زندگی چے کنیاں تکلیفاں حضرت ابراہیم نو آئیاں نے ایویں تے خلیل اللہ تا لقب نہیں نہ پایا ایویں تے خلیل نہیں بن گئے ایویں تے رب دے دوست نہیں بن گئے اور تو بھی صبر کر کے رب نال یاریاں لا لینا حضرت ابراہیم علیہ السلام اور پیدا ہوئے تے تاں دکھ نے کتے دعوت باللہ دعوت توحید دا آغاز کیتا تے تاں دکھ آئے کتے اگ چ سٹیا گیا ہے کتے باپ نے جناب تمکیاں دیاں نے اور جان دیو جدو سکا باپ تمکیاں دے اور جان تو مارن دیاں تے اولاداں نو دکھ زیادہ ہویا کر دے حضرت خلیل اللہ نے اے ازمائشاں دیاں رہیاں نے کتے اگ وچ سٹے گئے نے کتے ملک بدر کیتے گئے نے پر صبر دا دامن نہیں دے چھڈیا پھر جناب شادیاں ہوئیاں تے رب کولوں پتر منگ دے رہے اللہ مینوں بیٹا عطا کر دے پتر دے دے اوے اولاداں والیو جنہاں نو رب اولاداں دتیاں نے اللہ نیک بنا دے جنہاں نو رب نے پتر نہیں دتے اللہ پاک نیک بیٹے عطا کر دے توجہ کر دے جانا ذرا حضرت جوڑے شادی شدہ جوڑے آئے ہوں گے نوجوان آئے ہوں گے جنہاں کو اولاد کوئی نہیں یار میں تانوں دسنا چاہنا وا اور جدوں کتے صبر چھٹن لگے جدوں بے صبری آن لگے کہ اللہ تو اولاد کوئی نہیں دیتی اللہ اونوں بھی دتی او دے کول بھی بیٹا نہ سونیا رب دے گلے نہ کریا کر رب دے شکوے نہ کریا کر بلکہ میرے ابراہیم خلیل اللہ دی زندگی دیکھ لیا کر اور 80 سال دی عمر تے جا کے میرے مالک نے بیٹا دیتا ہے اور بیٹا پھر پیار نہیں بڑھائے محبتاں بھی بڑیاں اپنے بیٹے نال الفتاں بھی بڑیاں اور جڑا منگ کے لیا ہوئے یار او دے نال پیار دے ہویا کر جائے نا او بیٹا جناب پھر او دے ولو ازمائش آ رہی ہے پھر رب نے بیٹا دے کے ازمایا ہے حضرت ابراہیم ڈگمگائے نے بلکہ صبر کیتا ہے رب نے مقام اونچا دیتا ہے رب نے رتبہ اونچا دیتا ہے رب نے اینا مقام دیتا ہے اور قیامت تک واسطے قرآن دے اندر تذکرہ فرمایا ہے حضرت ابراہیم علیہ السلام دا جان ہے قرآن دیاں 25 سورتاں دے اندر 69 واری میرے رب نے اپنے خلیل
خلیل دا تذکرہ فرمایا ہے کتے قرآن دی ایک سورت پوری سورت دا نام ہی سورہ ہے ابراہیم رکھ جڑیا ہے اوے اے پیارے یار دا اپنے یار نال اے پیارے رحمان دا اپنے خلیل دے نال اس خلیل دے نال جڑا قدم قدم تے قدم قدم تے صبر کردا رہا ہے قدم قدم تے رب دا شکر کردا رہا ہے میں تینوں رب دے دوسرے خلیل دی گل سناواں اور میرے تیرے مرشد پاک دی گل سناواں اور جان دیو پنجی جی والیو اور کیڑا او توکے جڑا میرے پیغمبر تے نہیں آیا اور کیڑا او صدمہ جڑا میرے مصطفیٰ نو نہیں پہنچایا گیا اور کیڑی مصیبت جڑی میرے پیغمبر تے نہیں آئی میں تینوں نبی پاک دی زبانی دس جاواں میرے آقا فرماندے نے فرمایا دنیا والیو اسلام دے اندر اسلام دی وجہ تو کائنات دے اندر جنہ میں محمد نو ڈرایا گیا ہے کسے نو نہیں ڈرایا گیا فرمایا اور جنیاں میرے تے دکھ تے ازمائشاں آئیاں نے انہاں کائنات چ کسے تے نہیں آیا فرمایا جتنیاں مصیبتاں میرے تے آئیاں نے نا انہاں کائنات دے کسے اور نبی تے نہیں آیا حضور فرماندے نے فرمایا میں زندگی چ ایسے ایسے دن گزارے نے فرمایا 30 دن اسے روایت دا حصہ ہے فرمایا 30 دن میں ایسے گزارے نے میں تے میرے بلال نے ایک تذکرہ نبی پاک نے صرف اپنے غلام دا کیتا ہے اور غلام بھی پھر صبر والا ہے انہیں بھی تے صبر کیتا ہے جدو وہ کہڑے کہڑے کس کس ہستی دے صبر دی گل تیرے سامنے رکھا اور آج تو بے صبرہ ہو جانا ہے نکی جی بیماری آ جائے تے بے صبرہ ہو جانا ہے تینوں کو جناب تانا مار جائے تے بے صبرہ ہو جانا ہے اور تیرے تے مصیبت آ جائے تے بے صبرہ ہو جانا ہے تیرے تے کرونا آ جائے تے بے صبرہ ہو جانا ہے اور تیرے تے جناب تیرے پتر دیاں جدائیاں ہو جان تے بے صبرہ ہو جانا ہے اور تیرے تے جناب کو تکلیف ذرا جی آ جائے تے بے صبرہ ہو جانا ہے تینوں کو گال کٹ جائے بے صبرہ ہو جانا ہے اور تینوں کو جناب کچھ بھی کہہ دے تے بے صبرہ ہو جانا ہے میرے نبی پاک نو دیکھ لینا میرے پیغمبر دی پوری فیملی نے اور بیٹیاں نال نے اور بیوی خدیجہ نالے عائشہ بے ابی طالب دے اندر میرے پیغمبر نے 30 دن گزارے نے حضور فرماندے نے انہاں 30 دناں دے اندر میرے کول کھان پین واسطے چیز کوئی نہیں سی 30 دناں دے اندر درختاں دے پتے لا کے کھا کھا کے گزارا کرتے رہے یار دسنا اے نالوں وڈی کی ازمائش ہو سکتی ہے اور میرے پیغمبر آئے ہائے اللہ نے خلیل کے آئے اپنا دوست کے آئے حضرت نبی پاک نو توجہ کرنا اور نبی پاک دے دکھ کیویں آندے رہے میں تانوں ذرا دسدا جاواں توجہ کرنا میرے پیغمبر اج دنیا تے آئے نہیں ہو حضور پاک دے بابا پہلے ہی بہت ہو گئے اور باپ دنیا تو جا چکے آئے اور جان دیو جوانوں جوانوں اور میری ماما پہنائیاں نے میری جوان پہنائیاں ہو گیا اور نوجوان بھائیو اور جان دیو جدو معصوم بچے ہونا انہاں بچیاں نو اپنے باپ دیاں بڑیاں لوڑا ہویا کردیاں نے اور باپ دیاں جدائیاں بہت بڑا غم ہویا کردا ہے میرے پیغمبر دنیا تے آئے تے باپ دا سایہ ہی کوئی نہیں میرے رب نے یتیم پیدا فرمایا ہے میرے پیغمبر نو جدوں پتہ لگے ہے نا حضور پاک نے کبھی رب دی ناشکری نہیں ہو گئی تھی حضور پاک جناب ٹائم لگیا تھوڑا جہا ٹائم گزریا ہے
تے ماں دا سایہ بھی رب نے اٹھا لیا 6 سال دی عمر ہے ماں بھی ٹر گئی اور ماں بھی جدائیاں دے گئی ہے اور ماپیاں دی جدائی دا صدمہ پھر بچپن دے اندر صدمہ لوگوں اللہ دی قسم ہے اولاداں رول جاندیاں نے اور بچے رول جاندے نے یقین کر صبر تے رب بڑا انعام دیندا ہے میں تینوں اپنی گل سنانا چاہنا وا اور پنجی جیٹی والے ہو اپنا دکھڑا نہیں سنانا آیا پر تیرے سامنے ایک گل رکھ جانا چاہنا وا یار صبر تے رب ویکھ نہ کنے کنے انعام کردا ہے اج تو 8 سال پہلے میں اکثر ایک گل سنایا کرنا وا میں اپنی زندگی دا واقعہ تینوں سنا جاواں اج تو 8 سال پہلے میں جامعہ چ پڑھدا سا میں درجہ رابعہ چ تعلیم حاصل کردا سا گجرانوالا جامعہ اسلامیہ دے اندر اس تعلیم دے دورانیے دے اندر او دورانیاں جدوں میں گھر دے اندر آ کے اپنے بابا دے نال جے کوئی کام کران لگنا تے بابا نے آکھنا نا نا میرا پتر تو صرف پڑھیا کر مدرسے جایا کر قرآن تے حدیث دی تعلیم حاصل کریا کرو لوگوں وقت پھر ایسا بھی آیا اور میری چھوٹی جی عمر تے میرے رب نے میرے باپ نو اپنے کول بلا میرے باپ نو اپنے کول بلا لیا میرے ابا جی دنیا تو ٹر گئے ایک حادثے دا شکار ہو کے میرا باپ دنیا تو ٹر گیا اور لوگوں این میرے بابا دی چار میری بچپن عمر میرے بابا دی چار پائی اتنا کرتے اندر گئی ہوئی ہے اور دنیا آ رہی ہے میں دروازے دی تلے مینوں اج بھی وہ وقت یاد ہے میں بھولیا نہیں عرشاں والیا رات دا پچھلا پیر سونیا تو جانا میں نہیں بھولیا پل پل تے او کڑیاں یاد نے ہائے ہائے جدوں بندہ اپنا پرانا وقت یاد رکھے تے بندے نو اپنی اوقات یاد رہندی ہے بندے نو تکبر نہیں آندا میں دروازے دی دہلیز تے بیٹھا ہویا ماں اج کدے میں بار بار نظر مارنا کدی اپنے بابا دی چار پائی ول وینا عرصہ والیا میں تے جامعہ چ پڑھنا وا میرے باپ نو سر تو اٹھا لیا تے گھر دے اندر سب تو بڑا ماں کی بنے گا کیویں دے معاملات بنن گے کیویں دے نظام چلن گے ہائے ہائے میں صدقے جاواں او دی قدرت دے کرشمیاں تو میں صدقے جاواں او دی رحمت دے کرشمیاں تو آسمان دی طرف لوگوں میرے وقت کی آجے آسمان دی طرف میں جو نگاہاں او دوں چک لیا میں کہ عرشہ والیا کی معاملہ بن گیا ہے ایک کیویں دا حادثہ بن گیا ہے عرشہ والیا کیویں نظام چلن گے ہائے ہائے اینیاں گلاں کردیاں لوگوں ٹائم لگدا گیا میں کیا ہن تے پڑھیا ہی نہیں جانا آسمان تو آواز آئی او محمدی گھبرانا او تینوں پڑھاواں گے عزتاں وی دیاں گے سب کچھ دیاں او صبر تے کرنا او لوگوں میں کو بڑا لہر لاد کوئی نہیں او علماء دین دے خادم خدا دی قسم اج میرے رحمان نے دین دی وجہ تو عزت بھی دیتی ہے اور نعمتاں بھی دیتیاں نے سب کچھ دیتا ہے پر یار زندگی چ اکو گل سکھی ہے اپنے استاداں کولوں کہ کدی صبر دا دامن نہیں چھڑنا صبر کرو گے تے پہاڑ بن جاؤ گے اور صبر کرو گے تے مقام پاؤ گے اور صبر کرو گے تے رتبے پاؤ گے اور صبر کرو گے تے رب دی محبت پاؤ گے اور صبر کرو گے تے رب کو رب دی مدداں پاؤ گے پھر ازما کے ویکھیا میرے مالک نے صبر کرن دی وجہ تو انعام دیتے میرے بابا دی آئے اللہ تیرے پتر نو دین واسطے چن لینا میرے بیٹے نو دین واسطے پسند کر لینا اج جناب پورے پاکستان دے اندر جائیدا ہے رب دا قرآن سنائی دے رب دی تبلیغ کری دی رب کم لے رہا ہے پر یار سونیا ہر شے لب گئی ہے پر باپ دا پیار نہیں لبیا
باپ دیا محبت نہیں ملیاں اور باپ دا پیار کچھ دے کوئی نہیں سکتا اور نبی پاک ہے سنا بابا فوت ہو گئے پھر ماں بھی ٹر گئی ہے اور ٹائم لنگتا گیا ازمیشاں در ازمیشاں اور سونیا مصیبتاں در مصیبتاں نبی پاک دی زندگی دے اندر حضور پاک نو پھر ایک ٹائم ہوئی آیا ہے میرے پیغمبر مکہ المکرمہ دے اندر تبلیغ دا آغاز کیتا ہے اس گل تو میں انہاں علماء نو پیغام دے کے جانا علماء کرام تک میرا پیغام پہنچ جانا ہے میں پیغام دے آنگا کہ دعوت اللہ دیا قرآن تے حدیث تے سنت تے توحید دی دعوت دیا بڑے بڑیاں رکاوٹاں بھی آندیاں نے بڑے بڑے تانے بھی بجدے نے بڑے بڑے دشمن بھی اٹھدے نے بڑے بڑے حاسد بھی اٹھدے نے اور بڑے بڑے جناب حوصلہ توڑن والے بھی آندے نے بڑے بڑے جناب زیر کرم دیاں کوششاں بھی کردے نے پر نہ گھبرائی اور نہ گھبرایا دے اور صبر کر کے تیرا بجے دین دا کم کردے رہا دے میں تینوں اپنے پیغمبر دی گل سناواں میرے نبی پاک نے دعوت اللہ دا آغاز کیتا ہے اج نبی پاک مکہ المکرمہ دے اندر حضور پاک اسرا جناب مکے دے بازاراں دے اندر رب دی توحید دا پرچار کردے نے پرچار کردے نے میرے پیغمبر دا ایک صحابی انج اس بازار اسلام قبول نہیں کیتا راوی بیان کردا ہے ہم دا بازار دے اندر میں اتنا چلنا پیا انج ایک خوبصورت جوان ایک خوبصورت بندہ تے دعوت اللہ دیندا پیا توحید دا پیغام پہنچاندا پیا او دے پیچھے ایک بندہ ہے او جناب لوکاں نو آندا پیا او لوکاں نہ منیا جے دی گل نہ منیا جے اے تے جناب پاگل اے تے مجنون اے تے اجدہ تے فلاں طرح دا ہے اے جناب راوی بیان کردا ہے میں اگاں ہو کے پوچھیا میں کیا اے کون ہے دسن والیاں نے دسیا اے مکے دے جوان اے مکے دے اندر ایک آخری نبی جدا نام محمد صلی اللہ علیہ وسلم جدا نام اے دعوت اللہ دیندا پیا تے پیچھے اے دا چاچا سکا ابو لہب جڑا جناب دی تکذیب کرن دیاں کوششاں کردا پیا منہ تے کہہ رہا ہے کہ نہ منیا جے پر میرے پیغمبر گھبرائے نہیں صبر کیتا ہے صبر کر کے بخایا ہے اور لوگوں میرے نبی پاک دعوتاں دے رہے نے پھر ایک وقت ہو بھی آیا ہے دعوتاں دی وجہ تو توحید دی وجہ تو میرے پیغمبر تے ازمیشاں میرے پیغمبر دا ایک ہمسایہ ہے جدا نام عقبہ بن ابی معیط اے جناب میرے مصطفیٰ دا ہمسایہ ہے اے نبی پاک دے گھرانے دے اندر اکثر اوقات کیونکہ میرے مصطفیٰ نو گندگی تو نفرت نبی پاک اسرا جناب اپنے گھر دے اندر ہوندے تے اے بے ایمان اتنا گوبر اٹھا کے گندگی اٹھا کے میرے پیغمبر دے ویڑے سٹ دیندا پر میرے پیغمبر نے صبر کیتا میرے پیغمبر نے انہوں کچھ نہیں آکھیا پھر جناب گندیاں اوجھنیاں لے آ کے اے جناب میرے پیغمبر دے دروازے تے رکھ جاندا ہے میرے پیغمبر کچھ نہیں آکھیا صبر کیتا صبر کر کے وکھایا ہے پھر ایک ٹائم وہ بھی آیا ہے میرے نبی پاک کا سنا مکہ المکرمہ اللہ آزیاں نصیب فرمائے مکہ المکرمہ نبی پاک کا سنا جناب والا مکے دی اندر ایک دن نماز پڑھ دینے پہ نماز پڑھ دیاں اے عقبہ بن ابی معیط ظالم بے ایمان آیا ہے میرے پیغمبر دا جسم جاننا کائنات دا سب تو عظیم جسم ہے میرے
پیغمبر دی گردن مبارک دی اندر حضور نماز پڑھ دینے پہ گردن دے اندر رسی موٹی جی پا کے تے وٹ چاڑن لگ بیائے چاڑ کے تے اینج مکے دے چودری میں دینے پہ ایک کھچا پہ مار دے کھچ دے میرے پیغمبر کی تکلیفاں نہیں پہنچیاں گئیاں آج تو نماز نہیں پڑھدا کہ تینوں کوئی یہ نہ کہہ دے کہ ایڈا وڈا بندہ ہو کے نمازی مولوی بندا پھرنا ایڈا وڈا بندہ ہو کے شلوار گٹیاں تو چکدا پھرنا ایڈا وڈا بندہ ہو کے چہرے تے سنت جاندا پھرنا اور نہ تانیاں تے صبر کریا کر یار صبر کریا کر نبی پاک نماز پڑھتے کر رسی پہ گئی بٹ جھاڑ دے پیا انہیں کھچنا شروع کر دیتا ہے ادھر حضرت ابو بکر صدیق میرے پیغمبر دے یار تے سجن تے بیلی حضرت صدیق اکبر نو پتہ لگ گئے تے دوڑ دے آئے نے آکے آندے نے اینج انو تکا مارے پروں کی دے ارماندے نے اتقتلون رجلا ان یقول ربی اللہ ارمایا اور کیا تسی اس بندے نو اس وجہ تو قتل کرنا چاہتے ہو کہ رب دی دعوت دیندا ہے توحید والے بلاندا ہے اے دعوت اللہ پیش کردا ہے لوگوں اتنے ہی بس نہیں اتنے ہی بس نہیں میرے پیغمبر طائفیاں وادیاں چ گئے تے پتھر برسائے گئے میرے پیغمبر دے ہائے ہائے ایک عالم دین جاندا ہے ایک دعوت دین والا جاندا ہے کہ جدوں بندہ دعوت دے کسے بھی جناب احساس کر کے دعوت دے اگوں پتھر مارے جان تے دل تے کی گزر دیا نے ایک دعوت و تبلیغ دا کام کرنے والا جاندا ہے سونیا آئے آئے اوتے پتھر مارے گئے پھر ایک ٹائم وہ بھی آیا میں تینوں اپنے نبی دا کیڑا صبر وکھاواں ایک ٹائم وہ بھی آیا ہے میرے تیرے مرشد پاک نے اس طرح جناب اور 10 حافظ قرآن بندے ایک قبیلے وال بھیجے نے ایک قبیلے وال بھیجے قبیلے وال جا رہے حافظ قرآن اور جاننا ہے حافظ قرآن بندے دی مثل کائنات کوئی نہیں ہو جدے سینے چ رب دا قرآن ہوئے میں اس سینے نو سلام کرنا آئے آئے ہوتے میرے پیغمبر دے صحابی سر اس طرح جا رہے نے رستے دی اندر ایک جگہ تے مشرکین نے اس طرح محاصرہ کر لیا کراؤ کر لیا اے جناب دوڑ کے پہاڑی دی چوٹی تے چڑھ گئے اینا جناب مشرکہ نے آکے اور تھلے آ جاؤ اسی تو انہوں کچھ نہیں آندے تھلے آ جاؤ اینا آئے اینا کیا سی تو انہوں قتل کر دیا گے اسی بڑھ کسے طریقے نال اینا تھلے بلا لے آئے جنہے میں تھلے آئے نا آئے آئے تے نبی پاک دے اینا صحابیاں نو اور میرے پیغمبر تے اپنے غلامہ دی وجہ تو بھی ازمائش آئیاں نے پر میرے پیغمبر نے صبر دا دامن نہیں جے چھڑیا اور صبر دا دامن نہیں جے چھڑیا ادھر جناب 8 حافظ قرآن انہوں جناب شہید کر دیتا گیا ہے گردنہ لا دیتیاں گئیاں آئے آئے میں بیانہ زمین کیوں نہیں پھٹ گئی حافظ قرآن تے ایک جاوے تے دنیا تے قرآن مچ جاندہ ہے ایک 10 بندے 8 بندے انہوں شہید کر دیتا گیا ہے ایک قاری القرآن حافظ قرآن نبی پاک دے نوکر نبی پاک دے صحابی اور جنتی صحابی انہوں جناب شہید کر دیتا گیا ہے ایسے جناب والا ایک میرے پیغمبر دا صحابی ہے انہوں دے اندر اے صحابی ہے جناب بدر دے مارکے دے اندر شہید سے اس مارکے دے اندر اس صحابی نے ایک عورت جیدہ نام ام انماز ہے اس صحابی دا نام حضرت خباب بن عرت رضی اللہ تعالی عنہ اے میرے پیغمبر دا صحابی حافظ قرآن قاری القرآن انہوں نے کچھ نہ کیا اس ام نماز عورت نو پتہ لگیا ہے کہ جناب او بندہ جن نے بدر تے میدان دے اندر میرے خامد نو قتل کیتا ہے وہ جا آ گیا ہے اس عورت نے کی کیتا ہے انہیں خرید لیا ہے
غلام بنا لیا گھر دے اندر لے گئی جا کے تے ایک پنجرے چ بند کر چڑیا اور پنجرے چ بند کر کے انج جناب اردا گرد ملازماں نو کہہ کے کولے بچھا کے تے کولے تے لٹا دتا گیا میرے پیغمبر دا قاری اور میرے پیغمبر دا حافظ قرآن اور کولیا تے لٹا دیتا گیا میرے پیغمبر نو جان ہے اور میرے پیغمبر نو اپنے ایک ایک غلام دے نال بڑا پیار ہے میرے پیغمبر نو اپنے ایک ایک نوکر دے نال بڑا پیار ہے اور سونیا میرے پیغمبر نو تے تیرے نال بڑا پیار سی میرے پیغمبر نو اپنی پوری امت دے نال بڑا پیار ہے اے نبی پاک دا زیابی ہے حضرت خباب بن ارت کولیا تے لٹا دیتے گئے راوی بیان کردا ہے کولے تپدے ہوندے کمر وچ کھوپ جاندے تے اگوں خون ٹھنڈا لگدا تے کولے ٹھنڈے ہو جاندے اے عورت پھر گرم کراندی ہے پھر اوتے لٹواندی ہے ملازماں نو کہہ کے ہائے ہائے میرے نبی دا صحابی میرے پیغمبر دا حافظ قرآن میرے پیغمبر دا قاری ایڈی وڈی عظمت تے صبر کر کے بخایا ہے اور بے صبری نہیں کی دی رب دا گلہ نہیں کیتا اور رب دا شکوہ نہیں کیتا حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ فرمایا کرتے سن کی تے محفل چ بیٹھے ہوندے نا آپ فرماندے جدوں میرا دل کردا ہے کہ میں اپنے ایمان نو تازہ کر لواں رون تے دل کردا ہے تے میں خباب نو آنا او خباب جڑا اپنا کرتا چگ کے تے مینوں اپنی کمر دکھا مینوں اپنی کمر دکھا دینا ہائے ہائے کہ تینوں اسلام دی وجہ تو کی دکھ آیا کہ تو صبر کیتا ہے حضرت خباب دے جسم تے جناب ایڈے گہرے گہرے نشان پہ چکے سن ادھر حضرت خباب اے جناب والا مکے دے اندر ایک دن چوک چ لے آندا گیا ہے یار ویکھنا اسلام دی وجہ تو ازمیشاں اور نبی دی محبت سے ازمیشاں اور توحید اندر ازمیشاں کی یار یانے ادھر جناب چوک چلے آندا گیا ہے اور توجہ رکھی آجے اور میرے پیغمبر دا غلام ہے اور کچھ آ گیا خباب صرف اینی کو گل کر دینا اینی کو لفظ اپنی زبان چوں کہہ دے کہ میری جگہ تے کاش نبی پاک ہوندے تے اسی تینوں چھڈ دیواں گے اسی تینوں رہا کر دیاں گے ہائے ہائے خباب میں تیرے حوصلے تو کائنات دے حوصلے وار دیا او خباب میں تیری محبت مصطفیٰ تو کائنات دیا محبتاں وار دیا میں تیری دیوانگی تو کائنات دیا دیوانگیاں وار دیا میں تیری الفت تو کائنات دی الفت وار دیا تو کنے کر کے جان ساری تیز کیتی ہے حضرت خباب فرماندے نے ہم مکے دے کافروں تانوں پلیکھا پہ گیا ہے تانوں غلط فہمی ہو گئی اور تانوں غلط فہمی ہو گئی ہے اور میں تے اینا بھی پسند نہیں کردا اور میں تے بھی پسند نہیں کردا کہ میں گھر دے اندر سکون نال بیٹھا ہاں تے میرے مصطفیٰ دے پیر چ ایک ذرا جہا کنڈا بھی چُبھ جائے میں تے اینا بھی برداشت نہیں کردا میں اے بھی نہیں کردا کہ تسی سوری دیا گلاں کر دے ہو گئے حضرت خباب نے جدو اینی گل کیتی نا انہاں نوں لٹکا دتا گیا ہے چوک دے اندر لٹکا دتا گیا ہے جدو لٹک گئے تے ظالماں نے نیزے مار مار میرے پیغمبر دے غلام نو شہید کر چھڑیا ہے میرے پیغمبر دے غلام نو شہید کر چھڑیا ہے نبی پاک تک خبراں پہنچیاں تے میرے پیغمبر دے آنسو نکل آئے میرے پیغمبر نو پتہ لگا کہ میرے 8 قاری
تے 9واں خباب انہاں نو شہید کر دتا گیا ہے، اور میرے پیغمبر نے پھر بھی صبر کر کے بخایا یار، اور صبر کر کے بخایا ہے۔ آؤ ایک آخری گل سن لو تے گل مکاویے۔ میرے پیغمبر دا دور آئے، میں آخر تے تینوں ایک نبی دی صحابیہ دی گل سنا جاواں۔ اے میرے پیغمبر دی صابرہ تے شاکرہ صحابی ہے جدا نام حضرت بی بی ام سلیم رضی اللہ تعالی عنہ۔ اے ام سلیم اے نام دے خامن دا نام حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ۔ اے کائنات دے پیغمبر اور میرے تیرے مرسل پاک جناب محمد آکو صلی اللہ ہو، اوچی پڑھ لو اللہ گل دی سمجھ آ رہی جنا، اور بولو آئے تینوں بڑی آ رہی ہے۔ اللہ توجہ رکھنا، غور کرتے جا رہا، آخری گل سنا رہا ہوں، غور کرتے جا رہا، بڑا ایمان افروز واقعہ ہے۔ حضرت ابو طلحہ تے ام سلیم اے میرے پیغمبر دے دور دے صحابی تے صحابی ہے، اے صابرہ عظیم جوڑا، عظیم صابر جوڑا ہے۔ اے اج جناب اللہ پاک نے بیٹا عطا فرمایا ہے، بیٹا دیتا ہے تے مرضیاں مولا دیاں چل دیاں نا، ازمائش آن لگی ہے، بیٹا بیمار ہو گیا ہے، بیمار ہو گیا۔ جدو پت بیمار ہو گئے تے ماما دے دل پہ چین ہو جاندے نے، اج ماں دا سینہ ساڑن والیا، اج ماں نو دکھ دین والیا، اور ماں نال بدتمیزیاں کرن والیا، اور ماں نو یاراں دے پیچھے لگ کے برا بلا کہن والے اور بیوی دے پیچھے لگ کے گالیاں کڈن والے ظالماں، اور ماں نو اور بڈھی ماں نو تانے مارن والے اور میرے مارن والے ظالماں ویکھ لے ایک ماں اپنے پت نو کیویں پال دی تے کیویں پیار کر دی ہے۔ حضرت ام سلیم دل بے چین ہو گیا ہے، دل بے چین ہویا، رات دا ٹائم قریب قریب ہے، خامد مزدوریاں تے گیا تے بیٹا بیٹا جہان فانی تو ٹر گیا ہے، رب نے اپنے گور بلا لیا ہے، جدائیاں پہ گئیاں رب آزما لیا ہے۔ ادھر جناب والا شام دا ٹائم ہویا تے خامد گھر دے اندر آیا ہے، جڑے ویلے گھر دے اندر آیا نا حضرت ام سلیم نے نہیں پتہ لگن دیتا کہ پتر ٹر گیا ہے، اور اللہ گلہ نہیں کیتا، آج دی عورت کی طرح واویلا نہیں کیتا، اے نہیں آکیا سی لٹے گئے اسی مارے گئے ساڑھا سب کچھ مک گیا ہے، ربا تو ساڑھا پتر ہی لینا سی، ربا تو ساڑھے نال ایک کرنا سی، نا بلکہ خامن آیا تے اطمینان دے نال خدمت کی ہے۔ راوی بیان کر دے کہ ابو کے دعا جی قائم کیتے نے، رات گزر گئی، رات گزر گئی، فجر دا ٹائم قریب قریب ہے تے اے عورت ہے جو اپنے خامد دیا راما ڈک لیاں نے، کہہ لگی آندی ہے اے ابو طلحہ میں نو ایک گل تے دس جانا، جے کسے امانت دیتی ہوئے تے امانت والا امانت واپس مانگ لے تے کیا ہو دی امانت انہوں واپس لٹانی چاہی دیئے کہ نہیں لٹانی چاہی دی، تے خامد ابو طلحہ آندہ ہے نی ام سلیم جے کسے امانت دیتی ہوئے، حضور نے فرمایا امانتہ والے آندیاں امانتہ واپس کر دیا کرو۔ آئے آئے جدو اینی گال کی دینا حضرت ام سلیم فرماندیاں نے اے میرے سر دے تاجی، پھر جدی امانت سی بیٹا، جدی امانت سی بیٹا، پھر وہ اپنی امانت واپس لے گئے، اپنی امانت نو واپس لے گیا ہے، بیٹا دنیا تو ٹر گیا ہے۔ حضرت ابو طلحہ دی اکھاں ڈل گئیاں، آندے نے نی ام سلیم رات لگ گئی تے تو مینوں ہن دس نہیں ہے پئی، ہائے ہائے یار اس بی بی دا حوصلہ تے ویکھ
ویکھنا اس بی بی دا صبر تے ویکھنا کیسا صبر پایا یار کمال صبر پایا اس بی بی نے حضرت ابو طلحہ گئے نے جا کے نبی پاک نو ساری گل سنائی ہے حضور فرماتے نے اور تسا اتنا بڑا صبر کیتا ہے اللہ تانوں ادا نعمت بدل دے گا اللہ تانوں برکتاں دے گا ہن ذرا اس گل تے تڑپ جایا جے جدے منہ چ زبان تڑپ جائے گا پتہ لگے مجمع چ بہار آئی ہے اور صبر دا انعام میں کی ذرا نبی پاک نے دعا دیتی ہے اور صبر کرن دی وجہ تو دیتی ہے راوی بیان کر دے اس ام سلیم بی بی نو وقت گزرن دے بعد اللہ پاک نے 9 پتر دیتے نے تے 9 دے 9 اللہ پاک نے حافظ قرآن بنا چدے نے ہائے ہائے 9 دے 9 حافظ قرآن اور ایک جگہ تے اندر اللہ پاک نے حضرت انس بن مالک نو اس بی بی دے بطن چو پیدا فرمائے یہ صبر کرن دا نتیجہ ہے اور پھر اللہ پاک نے ایدی صبر دی وجہ تو ایدی نسل نو اینا ودایا ہے کہ حضرت انس بن مالک دے 90 یا 92 پوتے تے پوتیاں ہوئے نے اتنی اللہ پاک نے صبر کرن دی وجہ تو اس عورت دی نسل نو اگے وجہ دیتا ہے سونے آ صبر کریا کر یار صبر کر کر کے مقام شان تے رتبیاں دیاں سیڑھیاں چڑھدا جا رب دی محبت دی سیڑھی تے جائے گا منزل حب الہی ہوئے گی رب دی محبت ملے گی رب دی محبت پالیں گا صبر کریں گا تے جدو رب دی محبت مل گئی حضور دی محبت مل جائے گی جدو حضور دی محبت مل گئی حب الہی مل گئی پھر کائنات تے مسلمانہ تے لوکاں دے دلاں دے اندر رب تیری محبت پائے گا پھر تیرے نال سارا جگ پیار کرے گا پھر تیرے نال کائنات دی ہر مخلوق پیار کرے گی رب دے نورانی فرشتے پیار کریں گے صبر کرے کر سونے آج دے بعد اے اللہ نال وعدہ کر کے جا شوالیا دکھ آ جائے مصیبت آ جائے میں صبر کراں گا صبر نہیں چھڈاں گا پھر اللہ پاک ہر کام چ تیری مدد کرے گا تیرا ساتھ دے گا اللہ کو دعا ہے اللہ پاک سانو ہر مشکل تے صبر کرن دی اور نعمت تے رب دا شکر ادا کرن دی توفیق عطا فرمائے آخر پہ چند جملے سن لو ذرا ایک ساتھی انہوں نے فرمایت بھی دی ماں دی شان سے توجہ گئی ایڈیاں گوڑیاں جگتے چاواں لب دیا نہیں تر جان ایک وار تے ماواں لب دیا نہیں اور پتر پاویں لکھ جہان تو مندے نے پر ماواں آکن سارے جگ تو چنگے نے اور کسے تو انج وفاواں لب دیا نہیں تر جان ایک وار تے ماواں لب دیا نہیں اور مندہ منہ چوں بول ج نکلے ٹوک دیا چنگی ماڑی تھا تو ماما روک دیا اور مفت چ ایڈیاں نیک سلاواں لب دیا نہیں در جان ایک وار تے ماما لب دیا نہیں ماں تے بانگو کنے درد بنڈاؤنا ایویں کنڈا کڑ کے کنے آنا ماں دے وانگو کنے درد بنڈاؤنا ایویں کنڈا کڑ کے کنے آنا
نہیں ٹر جان ایک وار تے ماواں لبدیاں نہیں ماں دا شاکر انت بچوڑا سینائے ماں دا بلوچ انت بچوڑا سینائے پھر آپ ہی ڈگنا آپ ہی اٹھنا بہنائے ماں دا شاکر انت بچوڑا سینائے پھر آپ ہی ڈگنا آپ ہی اٹھنا بہنائے میرا پت بسم اللہ پت بسم اللہ پت بسم اللہ دیا پھر صداواں لب دیا نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیا نہیں کم کا آقا تینوں یارا کر جاویں کتے ماں دے مرن تو پہلا مر جاویں نہیں تے جگ تے پھر مرن نو تھاواں لب دیا نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں اللہ کو دعا ہے جنہ دیا ماما زندہ صحت ایمان والی زندگی دے انہ دے ماں اور باپ فوت ہو گئے اللہ پاک ہر قسم کی سختی تو بچا کے جنت الفردوس سے جگہ دے لواحقین صبر جمیل عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب